السلام علیکم، پنجابی ڈیرہ تے خوش آمدید۔ میں جناب ایس ٹائم موجود ہاں ضلع ننکانہ، تحصیل شاہکوٹ تے پنڈ جناب نظر آ رہیا سامنے کمال پور۔ اس پنڈ دا اوہ سامنے جناب مسجد دا مینار وی نظر آ رہیا، حالانکہ مسجد جیہڑی ہے پنڈ دے دوسری سائیڈ تے آ، میں جناب پنڈ دے مشرق والی سائیڈ تے کھڑا تے کافی اچا منار آ۔ ویسے وی ایہہ بڑی دوروں نظر آندا، میں تے صرف کھیتاں چ کھڑا ذرا تے تہانوں دکھانا چاہنا کہ جناب اج ایہہ چاول دی فصل جیہڑی ہے نا، ایہہ دیکھو ماشاءاللہ کھڑی ہے جناب زبردست قسم دی۔ تے ایس ٹائم ٹائم شام دا ہے، سورج جیہڑا اوہ غروب ہون والا، تھوڑا ٹائم رہ گیا۔ تے ایہہ فصلاں دیکھو، سرسبز علاقہ سارا خوبصورت تے بڑے جناب فصلاں، ہر قسم دی فصل موجود ہے ایتھے۔ کماد وی ہے، ایہہ جناب جوار تے چاول۔ ایہہ جناب ادھر دیکھو، ایہہ کنی سرسبز فصل نظر آ رہی ہے تے ایہہ تہاڈے سامنے۔ تے ادھر جناب ایہہ درخت، جھاڑیاں تے بڑا خوبصورت علاقہ ہے۔ ادھر جناب چوہدری صدیق صاحب جناب، اوہ وی چاولاں دی فصل دے وچوں کچھ کچرا کچرا کڈھ رہے آ۔ تے ایہہ جناب اس سائیڈ تے پنڈ نظر آ رہیا۔ تے ویسے نا اس جگہ تے جتھے میں کھڑا ہن، ایہہ کھالا وی ہے تے ادھروں اس ٹائم بڑی پیاری ہوا چل رہی ہے ٹھنڈی۔ ایہہ دیکھو پودے تہانوں ہلدے نظر آن گے۔ ٹھیک ہے، ایہہ دیکھو پودے ہوا نال ہل رہے آ، بڑا پیاری ٹھنڈی ہوا چل رہی، موسم بڑا زبردست آ، بالکل گرمی نہیں ہے اس ٹائم، حالانکہ گھراں چ بڑی گرمی ہے۔ تے ایہہ جناب دور تک فصلاں نظر آ رہیاں، کھیت، ہریالی، سرسبز۔ ادھر لوک آ رہے جناب سامنے موٹر سائیکلاں تے، ایہہ آ رہے نیں اپنے اپنے مربعیاں چوں جناب کم کر کے، کھیتی باڑی کر کے واپس آ رہے آ۔ ہن اپنے پنڈ نوں واپس آؤن گے۔ اوہناں دیکھو جی نال اوہناں نے حقہ وی چکیا ہویا ہے۔ تے ایہہ جناب بڑا پیارا موسم ہے تے سرسبز علاقہ ہے، خوبصورت علاقہ ہے۔ ہن تہانوں میں دساں، ایہہ پنڈ جیہڑا نا کمال پور، ایہہ ننکانہ تے شاہکوٹ دے درمیان وچ ہے۔ ٹھیک ہے جی، ایہہ پنڈ ننکانہ اور شاہکوٹ درمیان چ کمال پور 183 ریب ہے۔ ایہہ دیکھو، ایہہ مسجد دا مینار ماشاءاللہ کافی اچا، ٹھیک ٹھاک ہائٹ ہے اس دی۔ اور ایہہ شاہکوٹ توں وی نظر آندا ہے، کیونکہ شاہکوٹ ایتھوں تقریباً کوئی 7-8 کلومیٹر دور ہے۔ تے ایہہ پنڈ ننکانے روڈ تے واقع ہے۔ تے اس دے نال ہی جناب اسی اج دی ویڈیو دا اینڈ کردے ہاں اور تہاڈے کول اجازت چاہندے ہاں۔ تے جنہاں دوستاں نے ساڈے چینل نوں ہجے تک سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو۔ فیس بک پیج نوں وی لائک کر دیو، فالو کر لو، ٹھیک ہے، تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ ایہہ دیکھو، ہن سورج غروب ہون لگا، بالکل اینڈ تے پہنچیا ہویا، شام ہو گئی ہے۔ ہن جناب اسی تہاڈے کول اجازت چاہندے ہاں تے اپنا خیال رکھیو۔ بہت شکریہ، thank you, video watch کرن دا وی بہت شکریہ جی۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔